السلام علیکم دوستو، تو سارے دے پر یوٹیوب چینل سٹار ولاگ میں جہانگیر احمد گئے بیٹھے ہیں چاچا ذوالفقار کولو سنتے ہیں کلام حضرت امام حسین رضی اللہ عنہ تے چاچے بنائے سنے دے چاچا اندے کولو سن دے ہیں. دیکھو چاچا کولو سن دے پہ ہیں. جہانگیر بلوچ کی فرمائش کے مطابق میں جناب حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہدائے کربلا انہاں دی تعریف تقدس دے وچ چند شیر نظم دے عرض کرنا. شکریہ چاچا. قطع سماعت فرماؤ. حسین بیدا حسین دیدا حسین ہر دم دلاں دی ٹانگ ہے. حسین وانگو حسین کوئی نہیں. حسین صورت نبی دے وانگے. خدا دی دنیا سے کہیں نہیں کیتا آخری سجدہ حسین وانگو. حسین پاسے حسین پیاسے. حسین مومن دے دل دی ٹانگ ہے. کربلا دے میدان دے وچ حسین بابا کمال کیتے. زمین کربل دی سکھ دے وچ آئی سائیں دے حسن و جمال کیتے. حسین بابا کمال کیتے. حسین بابا کمال کیتے. فریب و ظلمت کو زہر تھی گئے. حسین واقعی حسین ہا کوئی. بھین زینب خاتون جنت تن 72 دا چین ہا کوئی. وہ بے مثل نے کسر نہیں چھوڑی. رائے حق دی مثال کیتے. حسین بابا کمال کیتے. حسین بابا کمال کیتے. مشک پانی دی خالی بل آئی عباس بازو کٹا کے آیا. مشک پانی دی خالی بل آئی عباس بازو کٹا کے آیا. تیز تیرے دی چھاں دے اندر جو سارا پانی لٹا کے آیا. صبر دے سید دا امتحان آتورے بھی زخمیں نڈھال کیتے. حسین بابا کمال کیتے. حسین بابا کمال کیتے. سبحان اللہ. عرض کیتے حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے لخت جگر جناب اصغر کو اپنے ہتھاں دے چاہتے. جناب اصغر پیاسے ہیں اور معصوم ہیں. ان کے بعد انہیں کو اپنے ہتھاں دے اندر پیار دے نال چاہ کے باہروں آئے. اتنے ایک ظالم دا تیر آ کے لگ دے اور وہ حضرت اصغر رضی اللہ تعالیٰ عنہ دے منہ دے وچ آ کے لگ دے. اس شہید تھی وزن چھوٹے بچے شہید تھی وزن جناب دے ہتھیں دے وچ خون دے ہاتھ بھریج وزن. وہ خون آسمان دی طرف اتو سے کر کے آپ فرمیندن بزرگ کی زبانی شیر فرما. آپ خدا تعالیٰ کو فرمیندن تو خون اصغر قبول کر چاہ معصوم اصغر پیاسا ربا. تو خون اصغر قبول کر چاہ معصوم اصغر ہے پیاسا ربا. جو آ نہیں سکتے میں چاہ کے آیا تو دیکھ سارا تماشا ربا. جو آ نہیں سکتے میں چاہ کے آیا تو دیکھ سارا تماشا ربا. رضا الہی کو ادا کریں گے خدا کو کچھ نحال کیتے. حسین بابا کمال کیتے. حسین بابا کمال کیتے. عرض کیتے شیر اگلا سماعت فرماؤ. تن 72 شہید تھیان حسین سائیں دی اخیری باری. تن 72 شہید تھیان حسین سائیں دی اخیری باری. حسین ویرا بنا میں واری. آواز زینب و غم دی ماری. نبی دے سونے نواسے سیدہ زرانہ شمر خیال کیتے. حسین بابا کمال کیتے. حسین بابا کمال کیتے. حسین پرچے چپاس سی گئے لذیذ فسق و فجور دے وچ. حسین پرچے چپاس سی گئے جدید فسق و فجور دے وچ. لعین اونڈے او ہم نواہن ہمرد جھوٹے غرور دے وچ. او چھاں حضوری تو دور تھی گئے. او چھاں حضوری تو دور تھی گئے. جدید اپنا جوال کیتے. حسین اپنا کمال کیتے. نبی دے گھر دا چراغ گلشن خاتون زہرا دا جگری پیارے. امان تیندا امین سونا نبی دے موجھیں دا شاہ سوارے. امان تیندا امین سونا نبی دے موجھیں دا شاہ سوارے. جناب فرمیندن سی بزرگ بازی حسین جت گئے جدین نانا بحال کیتے. حسین بابا کمال کیتے. حسین بابا کمال کیتے.
زمین کربل دی سکھ دے وچ آئی سائیں دے حسن و جمال کیتے حسین واہ واہ کمال کیتے حسین واہ واہ کمال کیتے سلام علیکم زندہ باد چاچا ویل ڈن مہربانی یار نظم بڑی اچھی آئی بہت اچھی نظم آئی لیکن انشاءاللہ بات ہے کہ جیرے دو سارے چینل تے نمائن گزارش ہو سی سبسکرائب کر کے لازمی چاچا تک سنے دیں بلا